کلمہ شہادت۔ جنہاں بندیاں کول سواریاں کوئی نہیں ہیگیاں، اوہ ٹریکٹر ٹرالی گئی کھڑی ہے۔ جنازے تے اسیں تنوں بھگتا لئے آ، پر ہن اک نواں مسئلہ بن گیا۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ چلے اسیں ہن صبح کھیت پٹھے لین واسطے۔ ہجے نا نماز کوئی نہیں ہوئی صبح دی، اسیں نماز گھر ہی پڑھ لئی آ۔ جا کے نا پٹھے لے آئیے ٹائم نال، 8 وجے جنازہ تے اس توں پہلاں نا فیر گھر والیاں نوں نال لے کے وی اوتھے ڈیرے تے جانا۔ امی ہوناں تے ماما ہوناں دا ڈیرا ہیگا ساڈے کھیت دے لاگے ہی، تے شاید واپس آ کے نا سانوں قبر کڈھوان وی جانا پوے۔ راتیں نا 10:30 وجے مینوں یاد آیا موٹر سائیکل تے نا پٹرول ہیگا تھوڑا، مربے نہیں جانا ہیگا۔ تے میں 10:30 وجے جا کے پٹرول لے کے آیا۔ میں کہیا صبح صبح دکان کوئی نہیں کھلنی ہیگی کوئی وی تے نہ پٹرول ملنا وا۔ باہر ڈلھ گیا۔ پٹھے لے کے نا اسیں گھر آ گئے۔ اک فوتگی نا ہور ہو گئی اے نال والے پنڈ دے وچ، اوہ وی ساڈے رشتے دار ہی آ، اودھر وی جانا پینا۔ اوہدا ہجے پتہ کوئی نہیں بئی جنازہ جیہڑا نا کنے وجے آ۔ چلدے آں اسیں ہن ڈیرے تے، 7 وج گئے، 7:30 وجے نا تقریباً اوتھوں میت جیہڑی نا ٹرالی تے رکھ کے لے کے آنی آ۔ تے 4 کلومیٹر دور آ نا، تے فیر کندھے تے لیانا جیہڑا نا اوہ مشکل آ۔ ٹریکٹر ٹرالی تے لے کے آن گے تے تقریباً ادھا گھنٹہ یا 15-20 منٹ تے لگ ہی جانے فیر وی۔ پہلاں اسیں چلے سی قبرستان، کہی وی میں کڈھ کے رکھی، میں کہیا لے کے جاواں۔ موٹر سائیکل وی باہر کڈھیا، پر جدوں ٹائم دیکھیا نا بئی ٹائم پچھے تھوڑا وا تے گھر والیاں نوں وی نال لے کے جانا۔ اک وار جنازہ چکنا نا ایتھوں۔ آہ دیکھ، اودوں کرا داں گے۔ ہن تے ایہہ بئی جس ویلے ایتھوں چک کے تُرو گے نا، ਸਾਢੇ ਸੱਤ وجے۔ ہاں، اوس ویلے فیر اعلان کرو۔ ٹریکٹر پائی کھڑا ٹرالی، آندا پیا لائن لگا کے۔ مہمان تقریباً سارے آ گئے ہوئے آ، 7:30 وی ہوئے کھڑے آ، تقریباً 1-2 منٹ ہور جنازہ لے کے چلدے آں۔ زیادہ انتظار سیگا ماموں ہوناں دے بڑے بیٹے دا، اوہ راتیں 11-12 وجے پہنچ گئے سیگے۔ کلمہ شہادت۔ اک شہزور وی موقعے تے آ گئی سیگی۔ میت نوں ہن ٹریکٹر ٹرالی دی بجائے نا شہزور تے لجان دا فیصلہ ہویا۔ جیہڑے باقی کوئی بندے بچن گے، اوہ ٹریکٹر ٹرالی تے چڑھ جان گے۔ جنہاں بندیاں کول سواریاں کوئی نہیں ہیگیاں، ٹریکٹر ٹرالی گئی کھڑی ہے۔ پنڈ والے جنازہ گاہ اسیں پہنچ گئے آں۔ لوکی ایتھے تاں پہلاں توں موجود آ۔ ٹائم جیہڑا نزدیک لگیا ہویا، عوام تقریباً آئی کھڑی اے۔ شہزور میت لے کے قبرستان پہنچ گئی اے۔ ایدھروں دوسرا جنازہ جیہڑا نا پنڈ والا، اوہ وی پہنچ گیا وا۔ جنازہ پڑھ کے نا اسیں گھر واپس آ گئے آں۔ دوویں جنازے نا اکٹھے ہو گئے سیگے، حالانکہ اک جنازہ بڑھی دا سیگا، اک بندے دا سیگا۔ جنازے توں لے کے نا دفن کرن تک نا تقریباً 1 گھنٹہ لگ جاندا۔ 9 وج گئے ہن۔ صبح ہلکے پھلکے بدل ہیگے سیگے، پر ہن نا اسمان اکا صاف ہو گیا، دھپ جیہڑی چنگی لگی کھڑی اے۔ جیہڑی تیسری فوتگی ہوئی آ، اوہناں دا جنازہ ہیگا 3 وجے۔ اس توں پہلاں ہن اسیں اپنا کوئی کم شم دیکھدے آں، کردے آں تے انشاءاللہ فیر ٹائم نال جانا پینا، اودھر وی گھنٹہ کھنڈ پہلاں جاواں گے۔ باقی ماموں ہوناں دی نا 8-10 سال توں طبیعت خراب سی، اک لت جیہڑی سی اوہ وی ایہناں دی گوڈے توں تھلے رکھ کے نا کٹی گئی سیگی بیماری دی وجہ توں۔ باقی اس توں بعد فیر کچھ چر نا آرٹیفیشل لت لگی ہوئی سی، اوہدے نال چلدے پھردے رہے آ تے اس توں بعد اکا ہی نا منجی تے بہہ گئے سیگے۔ 4-5 سال پہلاں نا اک واری تے ڈاکٹراں نے جواب دے دتا سی، اوہناں نے کہیا سی نا بئی گھر لے جاؤ ایہناں نوں تے جا کے خدمت وغیرہ کر لو، بئی ایہہ 2-4 دناں دے مہمان آ۔ پر اس توں بعد وی نا 4-5 سال زندہ رہے، صحت مند وی رہے، وچ ٹھیک ٹھاک رہے پہلاں۔ کل اچانک طبیعت خراب ہوئی اے، شہر لے گئے، اوتھے پہنچے تے ڈاکٹر نے چیک کیتا، اوہ کہندے بئی تاں ایتھے فوت ہو گئے آ۔ تقریباً عمر ایہناں دی سیگی 65 سال۔ جیہڑی دوسری اج مائی فوت ہوئی سی نال پنڈ دے وچ، اوہناں دی عمر ہونی اے تقریباً میرے خیال چ شاید 90 سال ہووے، اینی عمر ہونی ایہناں دی۔ ہاتھ جلفی لے کے چکے۔ ساڈے موبائل دی سٹک ٹٹ گئی آ۔ آہ جیہڑا نا ایہہ سائیڈ والا لاک، ایہہ نکل جاندا وچوں۔ ایہنوں ہن پکا لا کے نا ایتھے تے فٹ کر دیندے آں۔ کھلے رہ گئے ایداں ہی بس فیر۔ 2 وجے کھڑے آ، 3 وجے جنازہ وا۔ اسیں ہن چلنے آں اودھر، گرمی ہے اج بہت زیادہ۔ کپڑا نال رکھیا، میں کہیا چل بندہ اوتھے نا سر سُر تے رکھ لیندا۔ جس جگہ تے قبرستان آ نا، اس جگہ تے نا آسے پاسے سارے ٹبے ہی ٹبے آ۔ چلیے، کیہدی چکدا نہیں پیا۔ ہن کیہدا فون آیا سی تہانوں؟ اچھا، وکیل دا سی۔ 19 چک چ اسیں پہنچ گئے آں۔ ظہر دی نماز the time ہویا، پہلاں ظہر دی نماز پڑھ لئیے۔ اسیں تے سمجھیا سی بئی نا ظہر دی نماز ہجے ہونی، جماعت ہجے ہونی آ، پر ایتھے جماعت ہو گئی اے۔ لوکی تے نماز پڑھ کے نکل جاندے آ، سانوں ہن اپنی پڑھنی پینی آ۔ چلو جی، بیٹھو۔ پچھے ہو، پچھے۔ پہلے بہن والے پچھے بہندے۔ پچھے بہندے۔ ایہہ گل تاں تینوں پتا نہیں لگیا۔ پہلے والے پچھے جاندے۔ بس لنگھ جانا ایتھوں۔ جنازے تاں اسیں تنوں بھگتا لئے آ، پر ہن نا اک نواں مسئلہ بن گیا۔ صبح 8:30 وجے کل جھانگے والے آ تے 9 وجے کل جیہڑے آ نا اودھر آ۔ ہن ساڈا فیصلہ نہیں ہوندا پیا بئی جانا کدھر آ۔ اک سائیڈ تے جا ہونا وا، دوویں سائیڈاں کور کرنیاں نیں اوکھیاں وا، کیونکہ اک پاسے بھگتا وی لئیے نا، جے اودھروں مولوی نے تھوڑا لیٹ کرتا تے دوسرے پاسے جانا نا بہت اوکھا ہو جانا۔ اوہ ہن شامیں فیصلہ کراں گے بئی کی کرنا۔ موبائل دی لیڈ کل لئی سی، چارجنگ نہیں کردا پیا صحیح موبائل۔ ہن جانے جا کے نا چینج کرا کے لیاؤندے آں ایہنوں۔ رات دا منگیا فیر گوانڈھیاں دا چارجر، اوہدے نال گزارا کردا پیا۔ فرحان بھائی، یہ لو، ایہہ راتیں اکا جواب کر گئی ایہہ۔ اکا چھٹی کر گئی راتیں۔ لیڈ دے یار ہور۔ میں تاں راتیں گوانڈھی دا چارجر منگیا رات دا۔ موبائل دی لیڈ لے کے آیا نا، تے لیا کے تے چیک کیتی، ٹھیک چارج کردا پیا۔ ساڈا نا کلاں دا فیصلہ نہیں ہوندا پیا ہجے تائیں بئی کی کریے، اودھر جائیے یا اودھر جائیے۔ دوواں the time جیہڑا نا ادھے گھنٹے the different آ سارا۔ دوویں پاسے نا فیملی ریلیشن آ تے کلوز آ بڑے۔ تے ہن دیکھو کی بنے گا سویرے، کوشش کراں گے دوواں پاسے اٹینڈ کرن دی، باقی دیکھو کی بندا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔